أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد سیانے گنجر نے جڑی ہو بے خواب بھیڑی ہوندی اس دیئے تعبیر جنگی تے کئی پھل کھان بچین کوڑے پر ہوندی انہاں دیئے تاثیر چنگی تے بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں گندے تے اتوں تصویر چنگی او چنگا اس نو جان تو اے عابد جس بندے دی ہووے اخیر چنگی لفظ دشمن دے 4 حروف نے دال شین میم اور نون جس طرح لفظ دشمن دے حروف 4 نے ایویں انسان دے دشمن بھی 4 نے پہلے دا نام دال تو شروع ہوتا ہے دوسرے دا شین تو شروع ہوتا ہے تیسرے دا میم تو تے چوتھے دا نون تو شروع ہوتا ہے دال نال دنیا شین نال شیطان میم نال مال تے نون نال نفس جڑے پہلے 2 دشمن نے دنیا تے شیطان انہاں دا بائیکاٹ کرنا ہے انہاں نال بگاڑنی ہے اپنی راوی دی مثال ہے نا جن دے نال بعد جو کام نہ ہوئے وہ دے نال بگاڑ لاؤ تے جے دے نال بعد جو کو کام شام ہوئے وہ دے نال بگاڑ نہیں چاہیے نہیں پہلے دوواں نال بگاڑ لاؤ دنیا نال بھی بگاڑ لاؤ تے شیطان نال بھی بگاڑ لاؤ کیوں انہاں نال سانو کام کوئی نہیں دنیا ایتھے ہے وے آخرت چ نہیں ہونی شیطان ایتھے ہے وے آخرت وچ نہیں ہونا تے جڑے اگلے 2 دشمن نے انہاں نال بگاڑنی نہیں انہاں نو دوستی وچ بدلنا ہے وہ ہے مال تے نفس کیونکہ انہاں دوواں ایتھے بھی کام آنا ہے تے انہاں دوواں اوتھے بھی کم آنا ہے پہلے دوواں نال بگاڑن دا طریقہ کی ہے تے اگلے دوواں دی دشمنی نو دوستی جو بدلن دا طریقہ کی ہے آؤ اللہ دے قرآن کو پوچھنے ہیں قرآن کریم اندر اور احادیث صحیح اندر
انہاں دے نال دوستی کرن دا تے پہلے دوواں نال بگاڑن دا طریقہ شریعت نے بڑا کھل کے بیان کیتا ہے۔ آؤ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ سورہ الانعام آیت نمبر 70 فرمایا وَذَرِ الَّذِينَ اتَّخَذُوا دِينَهُمْ لَعِبًا وَلَهْوًا وَغَرَّتْهُمُ الْحَيَاةُ الدُّنْيَا وَذَكِّرْ بِهِ أَن تُبْصَلَ نَفْسٌ مَا كَسَبَتْ۔ اللہ پاک نے فرمایا وَذَرِ الَّذِينَ، اے میرے محبوب پیغمبر چھوڑ دیو نہ لوگانوں، انہاں لوگاں دے مگر جان دی لوڑ کوئی نہیں، انہاں لوگاں دے پیچھے جلن دی لوڑ کوئی نہیں، انہاں لوگانوں سمجھان دی لوڑ کوئی نہیں۔ کیڑے لوگ اتخذوا دینہم لعبا ولہوا، جنہ لوگاں نے دین نو مذاق بنا لیا، دین نو ٹھٹھا بنا لیا، اللہ پاک دے دین دا مذاق اڑان لگ پے، شریعت دا مذاق اڑان لگ پے۔ جویں اج کل ٹک ٹاکراں دا حال ہے، کدی سحری دا مذاق اڑاندا ہے، کدی افطاری دا مذاق اڑاندا ہے، کدی تراویحاں دا مذاق اڑاندا ہے، کدی روزہ لگن دی دعا کوڑوں بنا کے ماد اللہ عجیب و غریب الفاظ بیان کردا ہے۔ اور میں ایک اور ویڈیو دیکھی، ایک بدبخت بندہ آپ بھی ہاتھ چکدا ہے، لوگ بھی ہاتھ چکدے نے، دعا منگدا ہے مگر الفاظ بڑے مزاحیہ پاوندا ہے، الفاظ بڑے جناب اوٹ بٹانگ پا کے مذاق کردا ہے دین دا، مذاق اڑاندا ہے شریعت دا۔ فرمایا محبوب چھوڑ دیجئے نہ لوگانوں جنہ لوگاں نے اللہ دے دین نو مذاق بنا لیا ہے، اللہ دے دین نو ٹھٹھا بنا لیا ہے، اللہ اللہ اللہ، بلکہ ہن تے گل ود چکی ہے، ہن تے کنج دا بدبخت ہے، او باقاعدہ اپنا نام نے رکھیا ہے، کہندا میرا نام رن مرید ہے، میں رن مرید ہاں، اور نال کہندا ہے اے ماں دے پیراں تھلے جنت نہیں، رن دے پیراں تھلے جنت ہے، بیوی دے پیراں تھلے جنت ہے۔ او ظالماں تو تے آپ دے والوں مذاق بنایا ہے، لیکن حقیقت وچ تو قرآن دا بھی انکار کیتا ہے، کملی والے دے فرمان دا بھی انکار کیتا ہے۔ اللہ اللہ، نبی پاک فرماتے ہیں الجنت تحت اقدام الامہات المؤمنین، اللہ پاک نے جنت مومن عورتاں دے قدماں ماما دے قدماں نیچے رکھیے۔ اللہ اللہ، حضرات دی وقار اس بدبخت نو کی پتہ ہے، اللہ پاک نے ماں دا رتبہ کڈا بلند بنایا ہے، اللہ پاک نے باپ دا شان کڈا بلند بنایا ہے۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔
اللہ اللہ میں قربان جاواں شریعت کہندی ہے ماں دے پیر دبایا کر شریعت کہندی ہے اپنے باپ دے پاؤں دبایا کر اور ٹک ٹوکرا ظالما تو کہنا ہے جنت بڑھی دے قدماں دے تھلے اللہ تو ڈر جانا اپنے دل اندر مالک دا ڈر پیدا کر ماں دی عظمت نو کوئی نہیں پہنچ سکدا ماما ٹھنڈیاں چھاواں لوگو ماما ٹھنڈیاں چھاواں ماما ٹھنڈیاں چھاواں لوگو ماما ٹھنڈیاں چھاواں لگن نہ دیون پتراں نوے کدی بھی تتیاں ہواواں ماما ٹھنڈیاں چھاواں لوگو ماما ٹھنڈیاں چھاواں ماں دی شان اچیری لوگو وچ قرآن حوالے ماں دی شان اچیری لوگو وچ قرآن حوالے ماما کوڑ دعا ماں نہیں دے پتر کرما والے ماما کوڑ دعا نہیں دے پتر کرما والے گستاخ ماما دے بدبخت نے میں سچی گل سناواں ماما ٹھنڈیاں چھاواں لوگو ماما ٹھنڈیاں چھاواں اللہ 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 فرمایا محبوب انہاں لوگاں نے مذاق اڑا اللہ انہوں ہویا کیے اس چنگے پلے بندے ہو کے کدی نماز دا مذاق اڑاندے نے کدی قرآن دا مذاق اڑاندے نے کدی سحری دا مذاق اللہ انہوں ہویا کیے اللہ فرماندے نے اصل اندر گل وے وغرتہم الحیات الدنیا دنیا نے نانو دھوکے وچ پا دیتا ہے دنیا نے نڑا دھوکا کر لیا ہے یہ دنیا دے بندے بن گئے نے عبد دنیا بن گئے نے حالانکہ دنیا نال بغار نہیں چاہیے سی یہ دنیا نال پیار پا کے بیٹھ گئے نے دوسرا مقام اللہ دے قرآن دا میری جو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے حضرات دی وقار توجہ کرنا اے سورہ ابراہیم آیت نمبر 3 نے فرمایا الذین یستحبون الحیات الدنیا علی الآخرہ ویصدون عن سبیل اللہ ویبغونہا عوجا اولئک فی ضلال بعید فرمایا ہو لوگ جنہ دنیا دی محبت اپنے دل وچ پا لئیے دنیا دا پیار اپنے دل اندر پا لیا ہے دنیا دی محبت اپنے دل اندر پا لئیے کڈ دنیا دا پیار اپنے دل وچوں کڈ دنیا دی محبت اپنے دل وچوں اوے اللہ دیا بندیا اگر دل وچ پیار پانا ہی یا رب دے قرآن دا پا لے یا کملی والے دے فرمان دا پا لے میں قربان جاما حضرات دی وقار تیسرا مقام اللہ دے قرآن دا اے سورہ الحدید آیت نمبر 20 ہے وہ جمیں کہیں دے نام بھی فلانے بندے نے 20 مکا دیتی ہے اللہ پاک نے سورہ الحدید دی آیت نمبر 20 اندر 20 مکا دیتی ہے اللہ پاک نے بڑی پیاری گل ارشاد فرمائیے کی آکھیا ہے اللہ اللہ توجہ کرنا ذرا فرمایا اعلموا انما الحیات الدنیا لعب و لہو و زینت و تفاخر بینکم فی الاموال والاولاد
فرمایا کائنات دے لوگ دنیا کی ہے جان لو دنیا کی اللہ کی ہے فرمایا انما الحیات الدنیا لعب و لہو کھیل کود دنیا و زینت رنگ و بو دنیا و تفاخر بینکم آپس اندر تکبر دی جگہ دنیا و تکاثر فی الاموال والاولاد مال تے اولاد دی دوڑ دنیا اصل اندر گالے وے انسان دی زندگی دے 3 مرحلے ہوندے نے اللہ پاک نے 4 مرحلے ہوندے نے اللہ پاک نے 4 دا ذکر صحت اندر فرمایا ہے پہلا مرحلہ کیے فرمایا زینتن پہلا مرحلہ لنما الحیات الدنیا لعب و لہو پہلا مرحلہ کھیل کود دا بچہ پیدا ہوندا ہے کھیڈدا رہندا ہے ہر وقت انہوں کھیڈدا فکر ہے ایتھے بھی کوئی نکا بچہ بیٹھا ہوئے گا نا وہ بھی کھیڈی جاندا ہوئے گا بچیاں دا کام ہی کھیڈنا ہوندا ہے 15 سال لنگ گئے کھیڈ اندر 15 گئے اگلے 15 گئے اگلے 15 کینے فرمایا بزینتن اور جوانیاں چڑھدا پیا گھنٹہ شیشی اگے ہی کھڑا رہندا ہے کدی ادھروں پافین سٹدا ہے کدی ادھروں پافین سٹدا ہے کدی منہ تے جناب فیس فریش کریم ملدا ہے کدی منہ تے جناب گولڈن پر لگاندا ہے کدی مجھے جناب فائدہ بیوٹی کریم لگاندہ ہے مختلف کریمہ لگاندہ ہے کدی جناب جا کے تے میک اپ والیاں کو اپنے منہ صاف کرواندہ ہے تے پھر شیشے کے کھلو کے ویکھدا ہے میں چٹا لگنا کہ نہیں لگدا میں گورا لگنا کہ نہیں لگدا میں سونا لگنا کہ نہیں لگدا پھپ دیاں 15 سال گزر جاندے نے شیخیاں مار دیاں 15 سال اور لگ جاندے نے 30 سال دا ہو گیا ہے اگے کی آیا ہے فرمایا بتفاخر بینکم ان ڈولیاں وچ جان آ گئی ہے ایڈے ڈولے بنن لگتے نے گلاں رتیاں لال ہو گئیاں نے ہونٹ سرخ ہو گئے نے تے ٹردا ہے نا تیز کر کے ٹردا ہے نال دے بندے نال کھہ کے ٹردا ہے تے پتھر تے پیر ماردا میں پتھر ہی بن دینا میں بڑا جناب طاقتور ہاں ایویں بندیاں نو کہندا پھردا لڑنا ہی میرے نال باں پھڑنی ہو میرے نال لڑنا ہی میرے نال وتفاخر بینکم فخر کردا پھردا ہے اپنی جوانی دا مان کردا پھردا ہے اپنی جوانی تے ترامدا پھردا ہے انج فخر کردیاں 15 اور لنگ جاندے نے 45 سال گزر گئے تے ہن کیے فرمایا بتکاسر فی الاموال والاولاد 45 سالاں تو بعد جا کے کتے آنکھ کھل دیے اوہ میں تے کنگا مامن وچ دنیا لگا دیتے میں تے دل کی ساری بات بنان وچ لنگا دیتی ہے ہن کی کراؤن پیسے کماما وتکاسر فی الاموال والاولاد دولت جمع کردا ہے پیسہ کٹھا کردا ہے مال جمع کردا ہے اولاد جناب زیادہ ہے مال جمع کردا پتہ ادن لگدا ہے جدن سپیکراں چلان ہو جاندا ہے چودھری صاحب فوت ہو گئے نے چودھری صاحب دنیا تو چلے گئے نے چودھری صاحب دنیا تو رخصت ہو گئے نے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو تو 2 دن کا یہ سفر ہے جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے یہ اونچے محل کچھ کام کے نہیں ہیں یہ عالیشان بنگلے
کچھ کام کے نہیں ہے، 2 گز زمین کا ٹکڑا چھوٹا سا تیرا گھر ہے، دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے۔ اللہ اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اعلموا انما الحیاة الدنیا لعب ولغو وزینة وتفاخر بینکم وتكاثر في الأموال والأولاد۔ اللہ اللہ میں قربان ادھے نال بغاڑ لو، ادھے نال کوئی تعلق نہیں، ادھے نال کوئی یاری نہیں، ادھے نال کوئی دوستی نہیں، ادھے نال آج تو بعد انہوں 3 طلاقاں دے دیو، آج تو بعد 3 طلاقاں دے دیو، بٹھاؤ۔ والد گرامی تشریف لے آئے، دعا کر اللہ پاک میرے والد محترم سے توفیق نہ لمبی زندگی عطا فرمائے۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال، اینو 3 طلاقاں دینیاں نے، دنیا نو کنیاں طلاقاں دینیاں نے؟ بولو سارے بولو، آواز اٹھی آئے، کنیاں طلاقاں دینیاں نے؟ 3 طلاقاں دے کے دنیا نو فارغ کر دیو، بگاڑ لو دنیا دے نال۔ اللہ اللہ توجہ کرنا تے دوسرا دشمن بندے دا کیڑا ہے؟ شین نال شیطان۔ بولو شین نال، بولو سارے شین نال۔ آج کل ویسے بنیا ہویا ہے، آج کل بنیا ہویا ہے بندے دا دشمن ہے۔ اللہ اللہ توجہ، میں نے ایک بندہ کہنے لگا اللہ جی برے خیال تے ذہن چاہندے ہی رہندے نے تے تسی کہندے شیطان بنیا ہویا ہے۔ میں کہا اللہ دے بندیا او بنیا تے مسیتاں بھریاں نے، جدوں وہ چھٹیا ہوئے تے مسیتاں کدوں بھر دیاں نے؟ وہ بندیاں نو روک لیندا ہے، آرے لا لیندا ہے، اے بنیا تے رونقاں لگیاں نے۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ دوسری چیز شیطان ہے۔ اللہ فرماندے نے ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا، فرمایا کائنات دے لوگو شیطان تہاڈا دشمن ہے، اینو دشمنی سمجھیا جے، اینو اپنا سجن نہ سمجھیا جے، یہ کسی دا پیارا نہیں، یہ تے ساڈے ماں باپ دا بھی سکا نہیں ہو سکدا۔ ساڈا جدی پشتی دشمن شیطان، جدی پشتی ساڈا دشمن ہے۔ اس واسطے دے نال یاریاں نہیں لانیاں، ادھے نال بھی بگاڑ لینی ہے، ادھے نال بھی تعلق ختم کر لینا ہے، بلکہ اللہ پاک کول دعا کر دیا رہنے، اللہ سانو شیطان کول بچا لینا، اللہ شیطان دے فتنیاں کول محفوظ فرما لے۔ میرے پیغمبر نو حکم آیا ہے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس۔ ہر وقت اللہ کو دعا کرنی ہے، اللہ سانو شیطان دی جناب فتنیاں کو بچا لے۔ اللہ اللہ سانو تیریاں پناہ دیئے لوڑ مالکا، ملی بیٹھائی شیطان خر موڑ مالکا، سانو تیریاں پناہ دیئے لوڑ مالکا، ملی بیٹھائی شیطان ہر موڑ مالکا۔ تو ہی پالنا ہے، تو ہی پالنا ہے، کہ میں تیرا دبا چھڑا میں، تیرے بوے بچ بے کے لکیراں کڈا میں، دماغیاں دا پانی بھی نچوڑ مالکا، سانو تیریاں پناہ دیئے لوڑ مالکا۔ اللہ اللہ نے قربان جاما، یہ 2 دشمن ہو گئے جنہ وال منہ پٹ کے بھی نہیں ویکھنا، انہاں نو اج تو بعد فارغ کر دیو۔ تے اگلے جڑے 2 دشمن نے نا،
انہاں دی دشمنی ہو محبت وچ بدلنا ہے پیار اندر بدلنا ہے چینج کرنا ہے پیار اندر اے تھوڑا تھوڑا اگے آ جاؤ ماشاءاللہ تھوڑا تھوڑا قریب آ جاؤ تھوڑا تھوڑا ہر بندہ نا تھوڑا تھوڑا اگے آ جاؤ ماشاءاللہ اللہ دے مہمان بابا سارے آ گئے ہیں اللہ پاک برکت دے اللہ تمہیں جدائے خیر دے میں تے ایویں ایک کنال خریدی ہے اتھے تو میں نو قلعہ خریدنا پینا ہے انشاءاللہ اللہ دے گا آپ قریب قریب آ جاؤ اور بیٹھ جاؤ قریب قریب آ کے بیٹھ جاؤ ماشاءاللہ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ تیسرا بندے دا دشمن کیڑا ہے حضرات تیزی وقارو میم نال مال فرمایا اللہاکم التکاسر حتی زرتم المقابر یہ تے فرمایا ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا فرمایا کائنات دے لوگوں خرابی ہے ویل ہے ہر اس بندے واسطے جڑا چگلیاں کردہ پھر دے اگے فرمایا الذی جمع مالا وعددا او بندہ جڑا مال جمع کردہ پیا ہے پیسے جمع کیتی جاندہ ہے حلال آوے تامی لے ہوندہ ہے حرام آوے تامی جمع کیتی ہوندہ ہے کسے غریب دا کو بھی بھی کھادی ہوندہ ہے کسے یتیم دا مالو بھی ہو دیتے بھی قبضہ کیتی جاندہ ہے سارا کچھ کٹھا کیتی جا رہی ہے تو پھر کی کر دے وعددا گن دے لاکھ ہو گیا ہن 2 لاکھ ہو گیا ہن 5 لاکھ ہو گیا ہن کروڑ ہو گیا ہن 2 کروڑ گن دے اگے فرمایا الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا اور گمان کرتا ہے میرا مال ہمیشہ رہے گا میں ہمیشہ دولت مند رہوں گا میں ہمیشہ پیسے والا رہوں گا میری دولت مکن نہیں لگے ایک گل یاد رکھو دولت مال تے ڈر جدے کول جنہ مال ہوندہ ہے نا انہوں ڈر بہتا ہوندہ ہے پیسے واوا سارے نے کدی ایس جیب جو پاندہ ہے ڈر لگتا کو کڑ نہ لوے پھر ایس جیب جو پا لیندہ ہے پھر ڈر لگتا بھی ادھر بھی کو کڑ نہ لوے پھر ایک اور جیب ہے اتھے پا لیندہ ہے پھر کہندہ نہیں اتھوں پھر جناب دراز سے رکھ دے پھر دراز تو چک دے تے پیٹیاں تھلے رکھ دے پھر بینک چینج جڑے پریشان پھر دے ٹینشن تے جیدے کول مال کوئی نہیں انہوں ٹینشن ہے بولو وہ کہندے نے کسے غریب دے گھر چور آ گیا نا رات نو تو بیچارہ سارا کچھ نہ ویکھیا کچھ نہ لبیا تو انہوں پتہ لگ گیا بھی چور آئے نے تو جدو سارا کچھ ویکھ ہو کے تھک گئے نا تے کہندہ اللہ دے بندیو مینوں کدی دنے تو کچھ نہیں لبیا تسی رات نو لب دے پھر دے مینوں دنے کدی کوئی شے نہیں لبی تسی رات نو لب دے پھر دے ہیں اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار بندہ گمان کردا ہے میرا مال مکنا نہیں میرا مال ختم ہونا نہیں ہمیشہ میرا مال میرے کو لائے گا لیکن انہوں پتہ کوئی نہیں انہوں پتہ کوئی نہیں ایک دن مک جانا ہے کدوں مکنا ہے اللہاکم التکاسر حتی زرتم المقابر ایک وقت آنا ہے ایدہ سب کچھ مک جانا ہے جدو اچانک دی نظر قبر تے پہ جانی ہے ہائے ہائے میں مر گیا میریاں دولتاں کتھے چلیاں گئیاں میرا مال کتھے چلا گیا اے لاہور دا ایک واقعہ تانوں سناواں ایک پروفیسر صاحب دا واقعہ میں پڑھیا شادی کراچی ہوئی ہے بچے بیوی کراچی گئے ہوئے نے چھٹیاں گزارن تے آپ جناب پروفیسر صاحب گھر اندر نے صبح نے ناشتہ لے کر کے کرے داخل ہوئے نے اور جناب پھر باہر نہیں نکلے آنٹیاں گوانڈیاں فکر کیتا پروفیسر صاحب پتہ نہیں کدھر گیا نظر نہیں آندے پہ دروازہ کھٹکھٹایا کوئی جواب نہیں بیلاں دتیاں کوئی جواب نہیں آوازاں دتیاں کوئی جواب نہیں آخر مجبور نے ایک بندہ دیوار پھلاں کی اندر گیا ہے تے کی دیکھی آئے ناشتہ ٹیبل اتے پیا ہویا ہے ایک لقمہ حلق دی اندر ہے ایک لقمہ خط دے بیچ تے باقی کھانا سامنے پہ تے جان نکل گئی ہے
جڑا حلق دی اندر ہے وہ اندر اتارن دا موقع کوئی نہیں ملیا، جڑا ہاتھ اندر پکڑی آئے وہ منہ وچ لقمہ ڈالن دا موقع نہیں ملیا، جڑا سامنے پیا ہے وہ اٹھا کے کھان دا موقع نہیں ملیا۔ کادا مال ہے، کادا مال ہے ویر جی، مال ساڈا نہیں، مال سائیاں دا، مال سائیاں دا ہے۔ جدو بزنس مین مردا ہے بڑا چھوٹا، ویکھو نا ایک بندہ کروڑاں روپے لائے تے مر گیا، اور دنیا چھڑ کے چلا گیا ہے۔ گھڑی بڑی سونی ہے وہ بھی انہاں لا لئیے، انگوٹھی بڑی پیاری ہے وہ بھی انہاں لا لئیے، سوٹ بڑا سونا پایا ہویا ہے وہ بھی انہاں کٹ کے کینچی نہ لایا ہے یا پھاڑ کے لیراں کر کے لا دیتا ہے۔ تے پھر جناب کی کیتا ہے، انہوں غسل دے دیتا ہے، غسل دے کے دو چادراں پا دیتیاں نے، تے پھر کی کہندے نے ہن دے کے غسل گل وچ ساڈا مال کیڑا ہے، وہ پھر ہن دے کے غسل گل وچ کفنی چا پائیا لے او بیرا تیری اے ہوئی کمائیا، لے او بزنس مینہ تیری اے ہوئی کمائیا، لے او دولت مندہ تیری اے ہوئی کمائیا، چھوڑ کے چلے تینوں بہنا تے پائیا، کسے بھی خیال کی تانائے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات دی وقار مال نڑ دوستی بنانی ہے، دشمنی نہیں کرنے، تے پیار کے میں پیگا مال دے نڑ محبت پیگی مال دے نال، مال نال محبت دا طریقہ ہے وے اللہ دے رستے چ خرچ کرنا ہے، اللہ دے رستے چ لگا دینا مال۔ جدو قرآن پاک دی آیت نازل ہوئی ہے نا، اللہ فرماتے ہیں لن تنالوا البر حتی تنفقوا مما تحبوا۔ جب قرآن پاک کی آیت پاک کا نزول ہوا، نبی پاک علیہ السلام دے ایک صحابی سیدنا حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دی خدمت اقصد دے اندر آدر ہوئے، عرض کر دینے سونے نبیہ اللہ پاک جو فرما دینے انی دیر تک تسی نیکی نو پہنچ نہیں سکتے جنی دیر تک اپنا سب تو قیمتی مال محبت والا اللہ دے رستے جنہ دے دے گے۔ تے سونے نبیہ اے جڑا باغ نا میرا، حضرت ابو طلحہ انصاری نے ایک باغ بڑا پیارا لگدا سی، ایسا باغ جس باغ نو جنا دے جدے وچوں اللہ دے پیغمبر پانی پیا کر دے سن، روزانہ اللہ دے پیغمبر جناب اس باغ اندر تشریف لیا کر دے سن۔ نبی پاک علیہ السلام نے عرض کر دینے محبوبہ اے میرا کھجوراں دا باغ مینوں سب تو زیادہ پیارا لگدا ہے، تے میں اللہ دے رستے چ خرچ کر دیتا ہے، میں اللہ دے رستے کے اندر دے دیتا ہے۔ سبحان اللہ۔ حضرات دی وقار پتہ لگا مانو دوست بنان واسطے مانو اللہ دے رستے اندر خرچ کرنا پے گا۔ اے دیکھو نا اگر مال بندے دا دشمن ہوئے تے ایک مکھی دی کی اوقات ہے، ایک مکھی غیر اللہ دے نام تے دین والا بندہ سیدھا جہنم اندر جاندا ہے، تے جے مال دوست بن جائے اللہ دے رستے اندر لائیے۔ تے نبی پاک نے فرمایا بندہ ایک کھجور خرچ کر دے نا، اللہ پاک اس کھجور کو اپنے دانے ہاتھ میں لے کر اس کو بڑھاتے ہیں، اس کو چڑھاتے ہیں، اس کو پروان دیتے ہیں، اور کل قیامت دا دن ہوئے گا کھجور دا ایک ٹکڑا قیامت والے دن احد پہاڑ دے برابر بن جائے گا۔ اتنا بڑا اجر ملے گا۔ پتہ لگا مال دشمن ہوئے تے مکھی بھی لاؤ تے او دے نال بھی جہنم، تے جے مال بندے دا دوست بن جائے ایک کھجور نال بھی او پہاڑ دے برابر بندے نو اجر مل جاندا ہے۔ اس واسطے آؤ مال نو دوست بنانا ہے۔ اور تیسری تے آخری چیز کیڑی ہے؟ اللہ اللہ توجہ کرنا۔ چوتھی تے آخری چیز تے غور کرنا۔ حضرات دی وقار توجہ کر دے جانا دراؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا علیہ السلام تی چوتھی چیز دے بارے اللہ دا قرآن بیان کردہ ہے، نون نال نفس، نون نال سارے بولو نون نال نفس۔ نفس دیاں تین قسماں، نفس امارہ، نمبر 2 نفس لوامہ، نمبر 3 نفس مطمئنہ۔ سب تو پہلے نمبر 3 نفس امارہ، او نفس جدا تعارف حضرت یوسف پیغمبر نے کروایا ہے۔ حضرت یوسف فرماتے ہیں وما وبرئ
यू नफ्सी इन्ना नफ्स लअम्मारतुम बिस्सूइ इल्ला मा रहिम रब्बी। हजरत यूसुफ अलैहिस्सलाम कमरा बम दे, दरवाजा बम दे, कुंडा बम दे, अंदर जनाब दे यूसुफ ते जुलेखा जनाब दे यूसुफ वल वेंदी है ते की कहंदी है, कहे जुलेखा यूसुफ मियां सानू प्यार तुहाडा। यूसुफ कहे जुलेखा ताई सानू प्यार अल्लाह दा। कहे जुलेखा यूसुफ मियां तेरे दंद चंबे दियां कलियां। यूसुफ कहे हजारां कलियां मिट्टी दे विच रलियां। वे यूसुफ मेरे वाल तक ते सही ना, हई तलक मेरी जवानी तक, हई तलक मेरा जमाल तक, हई तलक मेरा शबाब तक, वे मेरे वाल तक ते सही ना यूसुफ। हजरत यूसुफ फरमाते ने ना ना बीबी गल सुनो जवानों, जवान आयो सोने सोने जवान आयो, गबरू जवान आयो, जवानों गल सुनो। जेड़े काम आपां करने काम चंगे कोई नहीं, नमाज़ां दे टाइम याद नहीं, स्कूलां तो छुट्टी दे टाइम याद कीती फिरदा है। और लोगों पहली जनाब ऐतल कुर्सी दा तर्जमा हुंदा कोई नहीं, लेकिन रक्शियां दे मगर नंबर नोट कीती फिरदा है। फलां कॉलेज 3 बजे छुट्टी हुंदी है, फलां स्कूल 3 बजे छुट्टी हुंदी है, फलां जिहड़ा नंबर इन रक्शे दा जनाब विच फलानी कुड़ी जांदी है, फलाना मोटरसाइकिल दा जिहड़ा नंबर है ना इहदे मगर फलां लड़की बैठदी है। वीर जी ये मुकाफाती अमल है, ये मुकाफाती अमल है। मुमकिन है इस रक्शे दा नंबर तू नोट कीता होवे ते पिछले रक्शे ते तेरी बहन होवे ते ओदा नंबर भी किसी ने नोट कीता होवे। अपने अंदर गैरत पैदा कर मेरा चन्न। हजरत यूसुफ पैगंबर ने दसिया है जवान किनू कहंदे ने, पर मैं ना जुलेखा जवानियां तेरे लिए नहीं, जवानियां रब वास्ते ने, जवानियां रब वास्ते ने। यूसुफ दियां जवानियां रब वास्ते ने। ते बाहर निकले दिया के फरमाते ने और लोगों गल सुनो ना, इन्ना नफ्स लअम्मारतुम बिस्सू। लोगों जिहड़ा नफ्स अम्मारा है ना ते बंदे नू बुराई वाल लेके जांदा है, बंदे नू बुराई दी दावत दिंदा। बीमार नफ्स इंसान दा जिस्म उदों रूह बीमार हो जाती है जदों बंदा बुराई वाल जाता है। आओ हुण अपने आप नू नफ्स नू बदलीए। रमजान दा महीना चलदा पिया है, रहमतां वाला बरकतां वाला महीना है। मुबारकबाद ऐ लोगो के फिर रमजान आया है, खुदा की खास रहमत से बराई नाम आया है। मुबारकबाद ऐ लोगो के फिर रमजान आया है, खुदा की जात वहदत की इबादत लाजमी ठहरी, मोहम्मद की हर एक लम्हे इताअत लाजमी ठहरी। तरावी हो या कुरान की तिलावत लाजमी ठहरी, तरावी हो बस भाई, तरावी हो या कुरान की तिलावत लाजमी ठहरी। इसी में आसमां से अर्ज पर कुरान आया है। मुबारकबाद ऐ लोगों के फिर रमजान आया है। अल्लाह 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 मेरा नफ्स बीमार है, साडियां रूहां बीमार हुईयां पईयां ने। सानू गाने चंगे लगदे ने, सानू फिल्मां चंगियां लगदियां ने, साडियां रूहां बीमार ने। मेरे और आपके नफ्स का इलाज होना चाहिए। आओ इलाज करिए। इलाज किवें करना है? हजरात दे दी वकार नफ्स दा इलाज करन दा तरीका है वे इनू रोजाना 5 वक्त नमाज दा इंजेक्शन लगाना पेगा, इनू फजर दा इंजेक्शन लगेगा,
اینو زور اثر مغرب دی شاب دا انجیکشن لگے گا، نال اینو جناب تہجد دا دیسی گھیو بھی کھوانا پے گا، نال اینو تہجد دا دیسی گھیو بھی کھوانا پے گا، نال اینو توبہ دیاں پنجیریاں بھی کھوانیاں پین گیاں، پھر بندے دی روح تندرست ہو جائے گی، پھر نفس بدلے گا، پھر دوسرے طرف آ جائے گا، پھر دا نام پہ جائے گا نفس لوامہ، نفس لوامہ۔ فرمایا لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ۔ نفس لوامہ مطلب ملامت کرنے والا نفس ہے، آپ ہی گناہ کر دائے آپ ہی رون بہ جاندہ ہے، آپ ہی شراب پیندہ ہے آپ ہی رون بہ جاندہ ہے، آپ ہی بدکاری کردہ ہے آپ ہی رون بہ جاندہ ہے۔ کہندہ یار نہ بدکاری کریا کر، اندر دا مولوی اندر دا مولوی کاری بنیامین روز روز کدوں تیرے کوڑانا ہے، روز روز کدوں تینوں آ کے درس دینا ہے۔ ایک تیرے اندر بھی کاری بنیامین ہے، ایک تیرے اندر بھی مولوی ہے، ایک تیرے اندر بھی حافظ ہے۔ اس مولوی دی بھی کدی گلاں سنیا کر، اس کاری دیاں بھی کدی گلاں سنیا کر، اس عالم دین تے مفتی دیاں بھی کدی گلاں سنیا کر، ہینڈ فری لا لیا کر تے کلا بیریا کر۔ اندر دا نفس جنوں نفس لوامہ کہندے نے، وہ تینوں ملامت کرے گا، وہ تینوں آکھے گا یار تو شراب نہ پیا کر، یار تو زنا نہ کریا کر۔ تے جے تو اندر دے مولوی دی منن لگ پیا نا، پھر دن پہ دن تیری روح تگڑی ہوندی جائے گی، پھر ایک وقت آئے گا تیرے نفس دا نام پہ جائے گا نفس مطمئنہ، نفس مطمئنہ۔ نہ پوچھ اس نفس دی شان کیے، نہ پوچھ روح دی پاکیزگی دی شان کیے۔ جدو بندہ نفس مطمئنہ دی جناب سٹیج تے پہنچ جاندے، پھر بندے دی روح ایڈی پوتر ہو جاندی ہے کہ بندہ فرشتیاں نال گلاں کر لگ جاندا ہے، بندہ نوریاں نال گلاں کر لگ جاندا ہے۔ ادھر ویکھو نا جان نکل لگی ہے، موت والا فرشتہ آ گیا ہے۔ میرے پیغمبر فرماتے نے بندہ جدو اچانک فرشتے نو ویکھدا ہے نا، بندے دیاں اکھاں کھلیاں رہ جاندیاں نے، لیکن جدی روح پا کے جڑا نفس مطمئنہ نا انج روح جناب سامنے فرشتہ آندا ہے، وہ آ کے کہندا یا ایتھا النفس المطمئنہ، مطمئنہ مطمئنہ مطمئنہ، اے مطمئن نفس مطمئن روح اس بدن وچوں باہر آ جا، اینوں ڈر نہیں لگدا۔ اگوں پوچھدا کدھر لے کے جانے مینوں، وہ کہندے نے ارجی الی ربک، ارجی الی ربک، آ ہن تینوں تیرے رب ول لے چلیے، جس رب دی خاطر تو نمازاں پڑھیا کردا سے، جس رب تو ڈر کے ادھی رات نو اٹھ کے مصلی تے آ جایا کردا سے، وہ جس رب دی یاد دے اندر تو لمے لمے سجدے کیتا کردا سے، تیرے نقش پاک کی تلاش تھی، تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں، تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں، سجدے چ ڈگ ڈگ کے جس رب نو یاد کردا سے، آن رب نال ملاقات دا وقت آ گیا ہے۔ ارجعی الی ربک، اللہ دے حضور پیش ہوندا پیا ہے، راضیۃ مرضیہ، فرشتہ کہندا کرما والیا ٹینشن نہ لے، تو رب تیرا دیے رب تیرے تیرا دیے۔ روح قبض کر لے گئی، انجس ریشم دے غلاف اندر لپیٹ لے گئی، اللہ دے حضور بندے دی روح پیش ہو گئی، اللہ پاک دے سامنے پہنچیے، اللہ پاک بلو اعلان آیا ہے فادخلی فی عبادی، مل پین لگا نمازاں دا، فادخلی فی عبادی، نمازاں دا سجدیاں دا اللہ دے سامنے رون دا، اے جہان رنگ و بو الگ تھلگ ہون دا، اے دنیا رنگینی نو چھڈن دا، اے بدار حسن تو توبہ کرم دا مول پیندا پیا ہے، نفس مطمئنہ نو اجر ملدا پیا ہے۔ فادخلی فی عبادی، فادخلی فی عبادی، فادخلی جنتی،
وادخلی جنتی وادخلی جنتی وادخلی جنتی جا میرے بندے جنت اندر چلا جا آخون رب تے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونے تیری التجا آخون رب تے در تے اے بنگلے دمینا تے گڈیاں نہ خوصل تے جیباں کفن نال لگیاں نہ خوصل تیرے بینک بیلنس نہ کرسل وفاد پیچھے کم نہیں ہونے تیری التجا آہن رب دے در تے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما الحیاة الدنیا اعلموا انما الحیاة الدنیا لعب ولغو وزینة وتفاخر في الاموال والاولاد وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد وآخر دعوانا الحمد لله رب العالمين.